جد روح نکل دیئے سارے تھوڑی دیر رو کے دے آنکھ دینے جنازہ ذرا جلدی کرے آج مہمانہ نے دور جانا ہے نوجوانوں پھر آخری ویلہ آ جانا ہے اس ویلے پھٹے دے لٹا کے تیرا بوس کی دا سوٹ بھی کٹ کے اتاریا جانا ہے تیری انگوٹھی بھی اتار کے رکھ لیں دینے تیری گھڑی بھی اتار کے رکھ لیں دینے غسل بھی بیگانے لوگ دے کے جان دینے جڑے ویلے کفن پہنا کے آخری ویلے تیرے سفر دا ویلا یاد آئے کدیاں تے چکے بھی بیگانے لوگ تینو لے جان دینے جنازہ پڑھ کے دفن دا ویلا یاد آئے قبر جگہ کے جڑے پیار پوتا ہوئے وہ مٹی دی مٹھی بھی پوتی بھر کے پا جان دائے جنہوں جنہ پیار ہوئے انہیں مٹی ڈال جان دائے تے قبر بنا کے دعا کر دینے پھر کہہ دینے لے بلیا ان آگا تو جانے تے تیرا رب جانے اگے تو جانے تے تیرے عمال جانن میاں صاحب فرما دینے لپی بکی مٹی باکے تے کر دے دیر اچیرا پڑھ درود گھرانو دے کہ مڑ نہیں پاؤندے پھیرا درود گھرانو جاندے مڑ نہیں پاؤندے پھیرا میری ملت دے نوجوانوں مولا علی ایک دن قبرستان گئے فرمایا السلام علیکم یا اہل القبور قبرہ چواز آئی وعلیکم السلام مولا علی نے فرمایا قبرہ والے ہو اپنا حال تسا منو سنانا کہ تو آنے پچھلے اندہ حال میں تو انو سناؤں قبرہ چواز آئی جدو دے قبرہ چ رکھ کے ٹر گئے نا کسے حال پوچھے آئی نہیں علی پہلے اپنا حال اسی نہ سنا لی یہ فرما سناؤ قبرہ چواز آئی مولا علی جدو قبرہ چ رکھ کے گئے سننا جدو قبر چ رکھ کے گئے تھوڑی دیر دے بعد ڈرونی شکل والے فرشتے آئے ڈاڈا حساب لے کے گئے چند دن گزرے نہ تے قبر دی گرمی دی وجہ تو اکھیاں پگل کے تے رخسارہ تے آ گئی 15 دن گزرے تے بال جھڑنا شروع ہو گئے ہولے ہولے ماس گوشت نالو تے گوشت ہڈیاں نالو جدا ہو گیا جسم وچ کیڑے پھیل گئے دنیا تے ایک انگلی دا جوڑ اکھڑ دا سی تے ہائے کر کے ساری رات گزار دے ساں سارے جوڑ ہی اکھڑ گئے ہڈیاں بکھر گئے وہ جڑی حرام کمائیاں دے نل کوٹھیاں بنا کے آئے سنا انہاں کوٹھیاں جو اولادہ پیاں واسدیاں تے کوٹھیاں دا حساب قبرہ چا اسی پہ دے رہے ہیں مولا علی نے فرمایا ہون تو ہاڑے پچھلے دا حال میں سناوا آپ نے فرمایا جدو تو ہانو دفن کر کے گئے سنا تھوڑی دیر رو کے تے بعد سارے تو ہاڑی جائیداد نو تقسیم کرنے واسطے بیٹھ گئے سنا فرمایا تو ہاڑیاں بیویاں نے دوسریاں شادیاں کر لیا اولادہ نے جائیدادہ بڑھ لیا اور رشتہ دار جنہاں نو اپنی کوٹھی چ نہیں سنا او دے دے انہاں رشتہ داراں نے تو ہاڑیاں بیٹیاں تے بیٹیاں نہ رشتہ داری کر لئی تے انہاں دیاں دھیاں تے پتر تواڈیاں کوٹھیاں چ وسدے نے جنہاں دا آنا بھی تسی برداشت نہیں سو کر دے فرمایا تو ہاڑی گلی دے اندر کسے نو یاد بھی نہیں کہ تسی بھی کدی دنیا تے آئے سو میری ملت دے نوجوانوں جانا سارے میں پر انج نہ ٹر جائیے جی میں بابا فرید گئے نے اس مجمع دے اندر تے اجتماع دے اندر کوئی شاید ہوئے گا جنہوں اپنے دادے دی قبر دا پتہ ہے پر دادے دی قبر دا کسے نو پتہ ہوئے گا پر بابا فرید نو کتنے 100 سال گزر گئے تھے فرید دی قبر دا سارے نو ہی پتہ ہے کیوں پتہ لگیا کہ جان جان چ بھی فرق ہوندا ہے میں تے تسی ٹر گئے تے جان ہی کوئی نہ یار اللہ والے جاواں تے انہاں دیاں قبراں تے قیامت تک دیوے بال دے رہن اے دا مطلب ہے جان جان دا کوئی فرق ہوندا ہے اے ہووے نہ تے اسی بھی اس رستے تے نہ جائیے جدوں بابا فرید گئے نے جدوں داتا دی حجویری گئے نے اسی انہاں راواں تے جائیے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ میں ایک دن عید والا دن تے میں بازار چ گزریا تے چھوٹے چھوٹے بچے اخروٹ پہ کھیل دے تے آپ فرماتے ہیں میں ویکھیا کہ او نکر وچ بیٹھے نا کہ چھوٹا جا بچہ گوڈیاں تے سر رکھ کے روئی جاوے تو روئی جاوے تو روئی جاوے اج میں بچے اج بنٹے کھیل دے نا تو بنٹے نہیں سن ہوندے اخروٹ ہوندے سن بچے اخروٹ کھیل دے آپ فرماتے ہیں مینوں خیال ہے بچہ کوئی غریب بچہ ہے اے کول پیسے نہیں تے اخروٹ نہیں اس واسطے روندا عید دا دن ہے پکڑ کے بازو تو اٹھا کے فرمان لگے بیٹا آ تینوں میں اخروٹ لے دیواں تو رو نہ عید دا دن بیٹا نہ رو تو بھی خوشیاں منا تے بچہ ہاتھ چھڑا کے کہنے لگا بابا جی اسی دنیا تے کو کھیڈنا آیا افحسبتم انما خلقناکم عبثا کھیڈنا آیا
حضرت مالک بن دینار فرماتے نے بابے نے بچے نے اتنی گل کی تھی تو میں بچے دے قریب بیٹھ گیا تے آپ نے فرمایا بیٹا اسی کی کرنا ہے تے بیٹا کہنے لگا بابا جی تو انہوں نہیں پتا اللہ قرآن وچ کہندا وما خلقت الجن والانس الا لیعبدون اسی تے عبادت کرنا ہے حضرت مالک بن دینار فرماتے نے مینوں بچے دیاں گلاں نا عجیب لگیاں تے بچہ روئی جا رہا فرماتے نے بیٹا تو کیوں رونا ہے کیوں رونا ہے بچہ کہنے لگا بابا جی کل قاری صاحب کو قرآن پڑھن گیا سا تو انہیں ایک آیت پڑھائی وہ پڑھ کے پریشان فرمایا وہ آیت کیڑی گئی آنکھو سبحان اللہ تے میں بھی سناواں آیت کے تیرے دل میں اتر جائے میری بات اس بچے نے قرآن کی آیت پڑھی بچہ کہنے لگا بابا جی اللہ قرآن جو فرماتا ہے اللہ فرماتا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين اللہ فرماتا ڈرو ساج کھولو گدا انسان تے پتھر بالن بن جاؤں گے کہنے لگے بابا جی میں بڑا پیا ڈرنا کدھرے میں قیامت نو ساگ دا بالن بن جاؤں حضرت مالک بن دینار فرمان لگے بیٹا تو تے نکا جا بچہ ہے بیٹا تو کیڑا گناہ کیتا ہے تو کیوں اتنا پیا ڈرنا ہے بچہ رو کے کہنے لگا بابا جی نہ ہونا مینوں بڑا ڈر پیا لگ جائے فرمایا بیٹا کیوں ڈرنا چھوٹا جا بچہ ہے کہنے لگا بابا جی جدو میری امی صبح ناشتہ بنا دی ہے میری ماں چولہے چ لکڑیاں لگا دی ہے بڑیاں بڑیاں لکڑیاں نو اگ نہیں لگ دی تے میری ماں چھوٹیاں چھوٹیاں ٹہنیاں پکڑ دی ہے پہلے اونا ٹہنیاں نو اگ لگا دی ہے اونا چھوٹیاں ٹہنیاں دے نال بڑیاں لکڑیاں نو اگ لگا دی ہے اونا نو بھی اگ پکڑ جاندی ہے کہنے لگا بابا جی میں رونا جب قیامت دیاڑا آوے گا اللہ بڑے بڑے کافروں نو دوزخ دے سٹے گا جے فرعون نو اگ نہ لگی جے نمرود نو اگ نہ لگی جے ابو جہل نو اگ نہ لگی اللہ کدرے میرے دیا چھوٹیا چھوٹیا نو پکڑ کے پہلے اگ نہ لگا دے بے ساڑھے نال کدرے رب بڑیا نو بھی اگ نہ لگا وے حضرت مالک بن دینار دیا جیخاں نکل گئی ہوں فرمان لگے کتھوں ایٹے درد لے ہونی اتر دوالے یارا دس دکان اساں دے تائیں کہ بنی دلال ہمارا بچہ چیخا مار دا دوڑ گیا حضرت مالک بن دینار بچے دے کھولے آئے فرمایا بچیوں دسو بچہ کون ہے بچے کہنے لگا بابا جی تو انہوں نہیں پتا وہ بچہ سید زادہ ہے امام حسین بھی اولاد ہے حضرت مالک بن دینار فرمان لگے مینوں پہلے ہی پیا لگدا سی کسے چنگے درخت دا پھل پیا لگدا